اگلے اس دور دا تے اج دا کی فرق اے؟ معاشرے دا ہویا آ کے کیویں بیڑا غرق اے۔ اگے چھڑ کے تے چول آٹا پیہ کے پکاندیاں تے روٹی لے کے کھوہاں اتے دور دور جاندیاں۔ دو دو گھڑے چنگے پانی نال بھر کے تے چک کے لجان ہیٹھ اتے دھر کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج توں 50 سال پہلاں جیہڑا دور سی، اوہ کی سی تے اج دا دور کی اے، دوواں دا موازنہ کیتا اے، اگے کی سی تے اج کی اے۔ اگلے اس دور دا تے اج دا کی فرق اے؟ اگلے اس دور دا تے اج دا کی فرق اے؟ معاشرے دا ہویا آ کے کیویں بیڑا غرق اے۔ اگے چھڑ کے تے چول آٹا پیہ کے پکاندیاں تے روٹی لے کے کھوہاں اتے دور دور جاندیاں۔ چھڑ کے تے چول آٹا پیہ کے پکاندیاں، روٹی لے کے کھوہاں اتے دور دور جاندیاں۔ دو دو گھڑے چنگے پانی نال بھر کے تے چک کے لجان ہیٹھ اتے دھر کے۔ دو دو گھڑے چنگے پانی نال بھر کے تے چک کے لجان ہیٹھ اتے دھر کے۔ تے چرخے سی کتدیاں رل مل کڑیاں، اک مٹھ ہو کے جیویں تھوم دیاں تریاں، اک مٹھ ہو کے جیویں تھوم دیاں تریاں۔ کھیڈ ہونی کڑیاں دی بھنڈو بھنڈار سی، اک مٹھ چک لینی دوجی تیار سی۔ کھیڈ ہونی کڑیاں دی بھنڈو بھنڈار سی، اک مٹھ چک لینی دوجی تیار سی۔ سٹاپو کسے کھیڈنا تے رسا کسے ٹپنا، تے گڈیاں پٹولیاں دے نال پیا کھپنا، گڈیاں پٹولیاں دے نال پیا کھپنا۔ فیر کسے دن کر کے کٹھیاں سہیلیاں، فیر سارے کسے دن سہیلیاں بلاندیاں تے گڈی گڈے دا اوہ ویاہ چا رچاندیاں، گڈی گڈے دا اوہ ویاہ چا رچاندیاں۔ گلاں اوہ پرانیاں تے مکیاں جہان توں، گلاں اوہ پرانیاں تے مکیاں جہان توں، اوئے اوکھیاں نیں ہن ہانڈی روٹی وی پکان توں۔ ہن گھڑے چکدی نہ کوئی وی مٹیار جے، اوہ ایہناں نوں تاں لگدا دوپٹے دا وی بھار جے۔ ہن گھڑے چکدی نہ کوئی وی مٹیار جے، ایہناں نوں تاں لگدا دوپٹے دا وی بھار جے۔ ہن ٹہناں نال کھیڈنا تے اونج ای توہین اے، تے ٹی وی تے ڈرامیاں دی ہر کوئی شوقین اے۔ ہن ٹہناں نال کھیڈنا تے اونج ای توہین اے، ٹی وی تے ڈرامیاں دی ہر کوئی شوقین اے۔ ہن کھیڈدی شٹاپو تے نہ ٹپدی کوئی رسا اے، کھیڈدی شٹاپو تے نہ ٹپدی کوئی رسا اے۔ ہن دن رات لگدا موبائلاں نوں ای کسا اے، دن رات لگدا موبائلاں نوں ای کسا اے۔ اج کل کسے پنڈ وچ وی نہ تکی اے، نہ موہلی اے، نہ اکھلی، نہ چرخا، نہ چکی اے۔ اٹی اے، اٹیرن اے، نہ تکلا، نہ اوری اے۔ ٹی وی تے موبائل نویں نسل نوں ضروری اے۔ ٹی وی تے موبائل نویں نسل نوں ضروری اے۔ ہن کڑی جدوں کر لیندی منڈا کوئی پسند اے، اوہ وائبریشن لا لیندی، بل رکھے بند اے۔ فیر جدوں کدی منڈا فون اوہنوں ماردا، اوہ پاسے ہو کے سندی، کوئی سندا نہیں گھر دا۔ پنڈاں وچ ہن ہر کڑی فیشن ایبل اے، بیڑا روڈ چھڈیا موبائل اتے کیبل اے۔ یورپ والی ایہناں کوئی عادت نہ چھڈی اے، چسکا موبائل دا جو کتیاں نوں ہڈی اے۔ بے حیائی عام پئی موبائل نال ہوندی اے، غیرت نیلام پئی موبائل نال ہوندی اے، عزت دی بربادی پئی موبائل نال ہوندی اے، پسند والی شادی پئی موبائل نال ہوندی اے۔ دنیا بنا لیا موبائل نوں کھڈونا اے، خرچہ ہر گھر دا موبائل کیتا چونا اے۔ ویہڑے وچوں پت پیا فون ماں نوں پیا کردا، پکا ذرا چھیتی میں تے بھکھ نال مردا۔ پت پائی ویہڑے وچ ہل تے دہائی سی، پر ماں اگوں کال کتے ہور دے ملائی سی۔ ماں اگوں کال کتے ہور دے ملائی سی۔ جدوں دا زمانے تے موبائل ہویا عام اے، تھاں تھاں تے ہوندی پھرے غیرت نیلام اے۔ غیرت معاشرے چوں گئی خورے مک کے، کالجاں سکولاں چ موبائل دا کی تک اے۔ او منڈیاں موبائل نال کم کوئی سوارنا تے کڑیاں کواریاں نوں سر وچ مارنا۔ غیرت معاشرے چوں گئی خورے مک کے، تے کالجاں سکولاں چ موبائل دا کی تک اے۔ ہن عاشقاں نوں لبھیا نرالا جیہا گرج اے، رن جے لجانی ہووے سوکھی جاندی ٹر جے۔ او لبھ جاندا فون جے کر عاشقاں پرانیاں نوں، انج نہ ذلالت ہوندی اوہناں وی نبانیاں نوں۔ انج نہ ذلالت ہوندی اوہناں وی نبانیاں نوں۔ سوہنی وی جے فون لئی چارہ جوئی کردی، اوہدے کول فون ہوندا ڈب کے نہ مردی۔ کچا گھڑا ویکھ کدی ماردی نہ چھال نوں، اوہ پتن توں فون کر لیندی ماہیوال نوں۔ جے فون ہوندا سسی وی چا فون کھڑکانا سی تے پنوں والے سن کے واپس آ جانا سی۔ تھلاں وچ جا کے نہ پئی ایویں کرلاوندی، فون ہوندا اوہدی خورے جان بچ جاوندی۔ تے روٹی لے کے ہیر جدوں جاندی رانجھے تک سی، لبھ لبھ بیلے وچ اوہنوں جاندی تھک سی۔ ہیر نوں تے فون اک بہت ای ضروری سی۔ اوہ مس کال کردی، اس کھا لینی چوری سی۔ اوہ مس کال کردی، اس کھا لینی چوری سی۔ صاحباں کول فون ہوندا فیر کیا ای کہنے سی، مرزے دے تیر ٹنگے جنڈ تے نہ رہنے سی۔ نہ مرزے دا ہونا فیر ایڈا بھیڑا حال سی، اوہنوں کسے مار دینی پچھوں مس کال سی۔ السلام علیکم۔